السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چند اشعار لکھے دن میں پہاڑی وچ، نہ ہفکیاں نہ شکایتاں، جو ہو گیا سو ہو گیا، نہ یاد کر او حادثہ جو ہو گیا سو ہو گیا، نہ میں اج کراں نہ میں پہلیاں شکایتاں انہونیاں، نہ میں کوساں اپنے ضمیر کو جو ہو گیا سو ہو گیا، ناراض ہونا پھر منینا اے اصولاً زندگی یا اور کچھ، نیو نہ یقین نہ کر جو ہو گیا سو ہو گیا، او فوٹواں دی کتاب ہے کتاب دے اندر گلاب ہے، کھلیاں اکھیاں دا خواب ہے جو ہو گیا سو ہو گیا، میٹھیاں میٹھیاں بولیاں فریبی اکھیاں دیاں گولیاں، دل چاک کر کا جوڑ دے جو ہو گیا سو ہو گیا، نی کلیاں ٹردی زندگی دی اے گڈی تو سوچ کن، گزرے پلاں کو پل جلاں جو ہو گیا سو ہو گیا، کچھ انیرے کیس دکھے کچھ دکھے انہاں پولیاں، کچھ انیرے کیس دکھے کچھ دکھے انہاں پولیاں، یاد کرنا در گزر کر جو ہو گیا سو ہو گیا، یاد کرنا در گزر کر جو ہو گیا سو ہو گیا، باقی وسلام۔